بندہ فجر پڑھی ہے تے زور دا انتظار، زور پڑھی تے عصر دا انتظار، عصر پڑھی تے مغرب دا انتظار، مغرب پڑھی تے عشاء دا انتظار، عشاء پڑھ کے گیا لوکی سوں گئے نے ایدہ بستر تے جی نہیں لگدا، اٹھ کے مصلا ڈا کے اپنے داتا دے سامنے کھلو گیا ہے۔ اس بندے نو اللہ اپنے عرش دا سایہ عطا کر دیں گے، اور انہا خوش نصیب بندیاں چوئے میرے آقا فرماندے نے ایک او نوجوان کہ جنوں کوئی حسین و جمیل عورت آپ برائی دی دعوت دے وے، بندہ گناہ کرن تو اور بھی کئی وجہ تو رک جانتا ہے، گناہ نہیں کرتا، کیوں؟ اس واسطے کہ میں اگر برائی کراں گا، شراب پیواں گا، جوا کھیلاں گا، زنا کراں گا، محلے چ لوکاں نو پتہ لگ گیا، عزت نہیں رہنی، عزت ویران ہو جائے گی، برباد ہو جائے گی، تا برائی نہیں کرتا۔ چلو یہ بھی اچھی گل ہے، کسے وجہ تو ہی بندہ رک گیا۔ تے میرے آقا فرماندے نے اللہ دے عرش دا سایہ اس بندے نو، اس نوجوان نو ملنا، اینو کوئی حسین و جمیل عورت آپ برائی دی دعوت دین دیئے، تے اے نوجوان جواب دیندا بی بی انی اخاف اللہ، بی بی میں اللہ کو ڈرنا، رب کے دربار میں پیش ہونا، اس واسطے میں برائی کے قریب نہیں جانا۔ اور جدو بندے دے دل اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا، خوف خدا پیدا ہو جاندا ہے، بندہ لرز جاندا، اللہ بھی اپنے بندے نال پھر پیار کرنا شروع کر دیندے نے۔ اللہ سانو اپنے گناہاں تے عیباں تے نادم ہون دی توفیق عطا فرمائے۔ نوجوان بندہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انج دروازہ بندے تے اجرت تے انہیں ایک نوجوان بچی نو لے آندا پیسیاں دا لالچ دے کے دعا کر اللہ غربتاں کولوں بھی بچا کے رکھے۔ غربتاں انسان نو بڑیاں بڑیاں برائیاں تے مجبور کر دین دیئے۔ میرے بھائی دن صدا ایک جیسے نہیں رہندے، حالات صدا ایک جیسے نہیں رہندے۔ آج دے اخبار تے سی غالباً کہ ایک عورت کہہ رہی ہے پچھلے سال میں آپ لکھاں دی زکات دیتی تے اج دا دن ہووے میں روٹی دی برکی تو ترس گئی ہاں۔ اے تے اس مالک دیاں مرضیاں نے، اس مالک دیاں تقسیماں نے، انہیں آکھیا سی آپ لکھاں زکات دین والے، اج وقت ایسا آیا پتر مر گئے نے، بیٹیاں مر گئیاں نے، زلزلے دی تباہی اندر ہر شے تباہ ہو گئی ہے، کوٹھیاں قبرستان تبدیل ہو گئی ہیں، اسی در بدر دے تکے کھان جو گے رہ گیا، روٹی دی برکی برکی تو ترس گیا۔ دعا کریا کر اللہ انہاں اوکھیاں ویلیاں تو بچا کے رکھے، اللہ انہاں آزمائشاں کولوں بچا کے رکھے۔ ایک غربتاں دی ماری مجبور بندی، اللہ ذوالجلال دی بندی، اے گناہ دی اے برائی دی عادت کوئی نہیں، پر غربتاں نے مجبور کر دیتا، چند ٹکیاں چ سودا طے ہو گیا، اے گناہ دی دعوت قبول کر چکی ہے، انج دروازے بند نے، کھڑکیاں بند نے، کفل نامی بندہ کھڑا ہے، تے نوجوان بچی انج کمب دی تے لرس دی ہے بھئی، جی میں تیز ہوا دے چونکے ٹہنیاں ہل دیاں نے، بچی لرز رہی ہے، کمب رہی ہے، جی میں تیز ہوا دے چونکے نکیاں نکیاں ٹہنیاں ہل دیاں نے، سارا جسم پسینے نہ شرابور ہے، اکھا چو زار زار اترو ڈگ رہا نے، آنسوਆਂ دیاں لڑیاں چڑھ رہیاں نے، کہنے لگا بی بی پتہ ہی نہ میں تیرنا زبردستی تے کوئی نہیں کی دی، میں تینوں مجبور بھی نہیں کر
کے لے آندا اپنی مرضی نال طے کر کے آئی ہے ہن اے وچ رون دا کی مطلب ہے اللہ اللہ فیصلہ آبادیاں اللہ دی قسم ہے کدی کدی دو دو گھنٹیاں دی واز وچ او اثر نہیں ہوندا جڑا اللہ چند کلمیاں وچ تاثیر پیدا کر دیندے نے گل لگی کفل پتہ ہی نہ چند کڑیاں دی لذت چند کڑیاں دا گناہ اے کفل آ چند کڑیاں دی عیش و عشرت دی زندگی اللہ والے آ جہنم دے عذاب دا مستحق بنا دے گی ہمیشہ ہمیشہ جہنم دے پالن نہ بن جائیے لرز دیئے وہی آندھی ہے کفل میں پوری زندگی اندر آج پہلی دفعہ اپنے مالک دی نافرمانی کرن لگیا تے میں کڈی بدبخت میں اپنے مالک دے ویندیاں او دی نافرمانی دا ارادہ کر بیٹھی کفل رب تو ڈر جا اللہ دے دربار وچ پیش ہونا کفل کیڑا منہ لا کے جاواں گے کفل اللہ دی قسم ایسا دل تے اثر کیتا باتاں نے اس اللہ والی دی وعد نے ایسا دل تے اثر جمایا کہنے لگا بی بی آج زندگی چ پہلی دفعہ گناہ کرن لگی ہے تے تیرا اے حال ہے میرے جیسا عادی مجرم جن نے دنیا دا گناہ چھڑے آئی کوئی نہیں جن نے دنیا دا عیب چھڑے آئی کوئی نہیں جن نے دنیا دی غلطی چھڑی کوئی نہیں جن نے دنیا دا ہر جرم اپنے دامن وچ سمیٹے اللہ والیے پھر میرا کی بنے گا اللہ اللہ کہنے لگا بی بی دروازہ کھول تے چلی جا پیسے بھی لے جا آپ بھی عصمت بچا کے چلی جا تے جاندیاں کہنے لگا نیک بخت خاتون موقع ملی تے کتے میرے لئے دعا کری اللہ مینوں بھی معاف کر دے وے میرے بھائی میرے برادر اے اس مالک دا نظام ہے جے بندے دے دل وچ خوف خدا پیدا ہو جائے ہے بڑا اوکھا پیدا کرنا جے پیدا ہو جائے تے اس تو بڑی خوش نصیبی بھی کوئی نہیں بی بی چلی گئی انہیں اپنا دروازہ بند کر لیا دروازہ مکفل ہو چکا تے انہیں ہاتھ چک لے ہونگے آندہ ہوئے گا عرش والیا جاننا میرے نالو بڑا گناہگار کوئی نہیں تیرے نالو بڑا بخشنہار بھی کوئی نہیں اللہ جے میں گناہگاراں مولا جے میں خطا کاراں تیری رحمت دا بھی تے شمار کوئی نہیں اللہ اپنی رحمتاں دا نزول فرما دے خوف خدا ایسا دل تے تاری ہویا روندیاں کلیجہ پھٹ گیا تے اس حال وچی اللہ دے حضور چلا گیا دن چڑھیا لوگاں دے نے دروازہ کھولو آج کفل نظر نہیں آ رہا پتہ لگا کفل فوت ہو گیا ہے لوگ آندے نے چلو چنگا ہویا محلے دیاں عزتاں بچ گئیاں نے چلو چنگا ہو گیا ایک گندا بندہ محلے چو ٹر گیا ساڑی جان بخشی گئی ہے نہ کسے دی عزت محفوظ نہ کسے دیاں بیٹیاں محفوظ نہ کسے دیاں تیاں بہو محفوظ چنگا ہویا ایک گندا بندہ دنیا تو چلا گیا عرشاں تو آواز ہوندی گلہ تو اڈیاں بھی ٹھیک نے پر انہیں راتوں رات میرے نال صلح کر لئی گلہ تو اڈیاں بھی ٹھیک نے پر انہیں راتوں رات